بسم اللہ الرحمن الرحیم۔ انتہائی محبت والے پاکستانی ہو، اساں سارے نو پتہ ہے کہ 14 اگست ساری زندگی کنی اہمیت رکھتا ہے۔ اسی کس پرجوش انداز اس دہاڑے نو، اس ڈے نو، اس دن نو منان واسطے کوشش کر رہے ہیں۔ یہ 75واں 70 ساڈا یوم آزادی۔ اج اسی جنہ حالات مبتلا ہاں، جنہ حالات تو اسی دو چار ہاں، انہاں نو سامنے رکھدے ہوئے سانوں یہ سوچنا ہے کہ اسی بڑیاں خوشیاں منا رہے ہیں، جھنڈے خرید رہے ہیں، اور اہتمام کر رہے ہیں کہ اسی بڑے پرجوش انداز اپنی آزادی دا دن مناواں گے۔ لیکن یہ نال کدے اسی یہ سوچیا کہ اللہ دے نبی علیہ السلام نے مشرکین مکہ تو آزادی پائی، 10 سال دنیا ایک انقلاب برپا کر کے رکھ دیتا۔ 23 سالہ تک، 23 ہجری تک مسلمان پوری دنیا تے قبضہ کر چکے سن۔ ہر پاسے اپنا اخلاق، اپنا میل جول، اپنی شاندار رہن سہن دنیا نو دکھا چکے سن۔ ہر پاسے اسلام دا بول بالا سی۔ سانو آزاد ہویا 75 سال۔ اس معاملے پہلی گل تو یہ کہ سانو خوشی تے منانے، کیونکہ آزادی اللہ دا بڑا انعام ہے۔ اس انعام دی قدر و منزل جانن لئی، اس انعام دی شان نو جانن واسطے کشمیریاں نو دیکھو، مقبوضہ کشمیر کی ہو رہا ہے۔ فلسطین وال دھیان کرو، اتھے مسلمانوں نال کی ہو رہا ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ نے فرمایا سی کہ متا استعبدتم الناس وقد ولدتہم امہاتہم احرارا۔ کسی نو ایک ہی حق پہنچتا ہے کہ لوگاں نو غلام بناوے، جبکہ انہاں دی ماواں نے انہاں نو آزاد جنم دیتا ہے۔ اللہ نے آزادی دی صورت سارے پیارے لیڈراں نو، رہنماواں نو، قائد اعظم نو، علامہ اقبال نو یہ عزت دیتی، انہاں دیاں کوششاں کامیاب ہوئیاں۔ اسی ہندو تے انگریز دی غلامی تو آزاد ہو کے ایک پیارے ملک پاکستان آئے۔ اس ملک نو حاصل کیتے ہاں 7 دہائیاں، بلکہ 7 تو بھی ود کے 75 سال۔ اج ساری حالت ہے کہ دنیا شاید ہی یہ جی قوم کوئی تانوں نظر آوے جیڑی یہ جے برے حالات تو گزر رہی ہو۔ آؤ آزادی حاصل کرن دا جڑا مقصد سی او دے ول توجہ کرو۔ ساری سب تو وڈی ذمہ داری ہے کہ اللہ پاک نے سانو پاکستان دی صورت انہی وڈی نعمت دیتی۔ خدا ساڈے تے انہا وڈا احسان ہے کہ آج اسی آزادی نال اس پیارے ملک وچ رہ رہے ہاں۔ سانو انہاں مقصداں نو سامنے رکھنا چاہیے جنہاں دے واسطے قائد اعظم تے انہاں دے ساتھیاں نے۔ مقصد کی سی؟ جنہاں کول علم سی او الفاروق نام دیاں کتاباں لکھ کے، ہارون اور مامون دے نام دیاں کتاباں لکھ کے اس خطے دے لوگاں نو دس رہے سن کہ اتھے انصاف ہوئے گا، اتھے ہر ایک دی عزت ہوئے گی، جان مال تے عزت دا تحفظ ہوئے گا، ہر طاقتور اور کمزور نو اکو قانون ملے گا۔ اسی اتھے آزاد ہو کے دنیا دی امامت کر سکاں گے، دنیا نو بکھا سکاں گے کہ اسلام تے مسلمان
اس زمین دے اتے کنی شان رکھتے نے، انہوں اللہ نے کنیاں نعمتاں تو نوازیا، کنے انہوں سونے قاعدے تے دستور دیتے گئے نے، لیکن ہویا کی جنہ چیزاں دی خاطر، جنہ مقصداں نو حاصل کرن لئی اسی خاک تے خون دا سمندر عبور کر کے اتھے آئے، کسی نو ہے احساس؟ کنے بچے کسے، کنی عورتاں دی عزتاں لٹیاں، کنے لاکھ سارے بھائی بزرگ شہید ہو گئے، ہندوؤں دے ہتھوں سکھاں دے ہتھوں مارے گئے۔ لہذا اسی اس واسطے آزاد ہوئے ساں کہ اسی دنیا دی امامت کران گے، دنیا دے لوگوں نو دساں گے کہ اسلام کنیاں برکتاں والا دین ہے، لیکن اج اتنا طویل عرصہ گزرن تو بعد بھی اسی جس مقام تے کھڑے ہاں انہوں ویکھ کے سارے حصے جیڑی چیز آندی ہے وہ شرمندگی ہے، وہ ذلت ہے، وہ غلامی ہے۔ سانو اس انداز زندگی گزارن تے مجبور کر دیتا گیا ہے کہ ہر آدمی ہر ویلے ہر وقت اسے فکر پیا رہے کہ وہ بچیاں نو روٹی کیویں دے گا، وہ دی گزر اوقات کیویں ہوئے گی۔ لہذا جس انداز اسی ظاہری طور تے اتے خوشی دا اظہار کر رہے ہیں، انہاں کماں وال بھی توجہ دئیے جڑے سانو حقیقی معنی چ خوشیاں دین تے اساڈی قوم انی مضبوط، انی ترقی یافتہ بنے کہ دنیا دیاں قوماں دیکھے کہن کہ ہاں واقعی یہ مسلمان نے جنہاں نے اسلام دی عظمت لئی قربانیاں دے کے اپنے آپ نو آزاد کرایا سی۔ اللہ تعالیٰ سانو حقیقی معنی چ یہ خوشی منان دے قابل بنائے، آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔